اوئے، او دھیان نال چڑھیو بھائی، تلک نہ جائیں، بوٹا تلک نہ ای۔ اچھا، اچھا، نہیں تلک۔ آہ ویکھو جی، ایہنوں سمجھان ڈئے آں، پر بندہ نہیں سمجھن ڈیا دا۔ چل ایدھر۔ اوئے، چڑھ سکنا؟ ہاں۔ یار، ویکھ لے، تینوں اگے نظر والی عینک لگی اے تے پریشانی نہ بنا لئی، رہ میرا پتر تھلے ای۔ آئے ہائے، آئے۔ سارے پھسدے جان ڈئے نیں، کھانے آں جی۔ کیا بات جامناں دی۔ ایہہ جی، ایہہ ہادی ہن کیچ کرن ڈیا جان۔ اتوں آن ڈئے نیں۔ ہادی ہونی پھڑی جان ڈئے نیں۔ ایہہ ویکھیں، ایدھر پانی چ نہ کتے ڈگ جائیں۔ بڑے ہو گئے نیں، کھاؤ جناب۔ دکھاؤ ہاں جامنو کیہڑے جے۔ مزے والے جامنو۔ بہت مزے کے جامن۔ لو جناب، جامنو لاہ کے آ گئے نیں تھلے۔ دکھاؤ ہاں استاد جی، ماشاءاللہ بوجھی فل بھری اے۔ تے آئے ہائے ہائے، قسم سے صحیح جیہڑے نا چوٹی دے جامنو، اوہ اتارے نیں مہر نے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ رات دے جی 1:15 وجے دی بارش ہون ڈئی اے تے مسلسل جیہڑی بارش اے اوہ ہون ڈئی اے تے گھنٹہ اک ہو گیا، تھوڑا سارا جیہڑا اے نا اوہ سکون ہویا اے، بدل بند ہویا اے۔ تے آہ ویکھ سکدے او جی، ہر طرف پانی پانی جیہڑا نا جمع ہویا تے ساڈا چھپڑ وی جیہڑا اے نا اوہ وی جناب اتوں تک تر گیا وے اپنا اک بارش دے نال ای۔ تے باہر پیلیاں دے وچ آئے آں۔ ایتھے جناب ایہہ ساڈا چارہ سی، ایتھوں چارہ وڈھن واسطے آئے۔ تے اس توں بعد جی سب توں پہلاں ایتھوں کھاواں گے جامنو۔ چلو جی زبیر صاحب اتے۔ آؤ جی، ایہہ چڑھ گیا جی جناب زبیر وی اتے۔ پتہ لگ جائے جی، ایہہ سٹو جی، ایہہ۔ ہاں جی، ویکھ پیسے ہے نہیں وچ۔ آہ تھوڑے ای نیں پئے، چلو کوئی گل نہیں، پتہ لگ گیا۔ لو جی، اک اوہ چڑھ گیا جی اپنا جنا تے اک ایہہ چڑھن ڈیا جی پٹھے سدھے طریقے دے نال۔ ہاں جی۔ اوکھی گل ای۔ جامنو جی ایس سائیڈ تے نیں، ایہہ تھلے۔ تے تسی تر گئے اتلے ٹاہناں دے اتے۔ ہادی صاحب۔ ہاں جی۔ کامیاب ہوندے جامنو لاہن چ کہ نہیں؟ ہو جائیں گے کہ۔ میری بڑی اچی چلا گیا جی، اوہ سب توں اتلے ٹہن دے اتے جیہڑا نا، اوہ پہنچ گیا۔ تے ایدھر جناب ہور طوفان آ گیا جی بچیاں دا۔ آ کدھر آئے او؟ جامنو کھانا اے اپنے بوٹے تے۔ آ خیر آیا۔ ڈڈواں نے وی جناب رولا پایا پورا کہ بارش فیر آئے۔ اوئے، او دھیان نال چڑھیو بھائی، تلک نہ جائیں، بوٹا تلک نہ ای۔ اچھا، اچھا، نہیں تلک۔ آہ ویکھو جی، ایہنوں سمجھان ڈئے آں، پر بندہ نہیں سمجھن ڈیا دا۔ چل ایدھر۔ اوئے، چڑھ سکنا؟ ہاں۔ یار، ویکھ لے، تینوں اگے نظر والی عینک لگی اے تے پریشانی نہ بنا لئی، رہ میرا پتر تھلے ای۔ ہاں جی، ہاں جی۔ کھاؤ، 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 تھلے وی لے کے آؤ، تھلے وی کھاواں گے۔ لو ہاں جی، ایہہ بچے وی اپنا چڑھ گئے جے۔ ایہناں نوں کہن ڈئے آں، یار تسی نہ چڑھو، بچے او۔ پر کہن ڈئے نیں جی ساڈے نال وڈا ہے ای کوئی نہیں۔ پترا دھیان نال، گلیاں ٹاہنیاں نہیں۔ ڈاکٹر صاحب، کھانے جے کہ نہیں؟ ہاں جی، ہاں جی، کھانے نیں، کیوں نہیں کھانے اساں؟ ایہہ اک منٹ، او جناب ویکھن ڈئے ٹاپ دے اپر چلا گیا زبیر تے ایدھر جناب عمیر۔ ایہہ بڑا اوکھا نظر آن ڈیا جی، او سامنے۔ آئے ہائے، آئے، آ گئے اوئے۔ آہو۔ سارے پھسدے جان ڈئے نیں، کھانے آں جی۔ کیا بات جامناں دی۔ جامناں دے بڑے فائدے نیں جی۔ سیزن جدوں آئے جامناں دا تے اک دو واری جامنو ضرور کھاؤ۔ جامنو اک ایسی چیز اے کہ اگر کھانا کھان دے دوران یا اونج ساڈے اندر کوئی انسانی بال چلا جائے نا، تے کوئی چیز اوہنوں ہضم نہیں کر سکدی۔ لیکن جامنو اللہ نے اک ایسی چیز پیدا کیتی اے، اسی جدوں کھانے آں نا، تے اوہ بال نوں وی گل چھڈدا اے۔ تے ایس واسطے جامنو جیہڑا اے نا، موقع ملے تے ہر صورت تے کھایا کرو۔ تے سیزن دے وچ دو تن واری جامنو جیہڑا اے نا، ایہہ ضرور کھایا کرو۔ سٹو بھائی، سٹو۔ ایہہ جی، ایہہ ہادی ہن کیچ کرن ڈیا جان۔ اتوں آن ڈئے نیں، ہادی ہونی پھڑی جان ڈئے نیں۔ ایہہ ویکھیں، ایدھر پانی چ نہ کتے ڈگ جائیں۔ ہادی تے پکڑی نہیں جا رہی یار۔ ہادی وچ منہ بند رکھ۔ چلو جی، چلو جی، بڑے ہو گئے نیں۔ کھاؤ جناب، دکھاؤ ہاں جامن کیہڑے جے۔ مزے والے جامن۔ بہت مزے کے جامن ہیں۔ دھیان نال بھائی۔ بچے ایہہ چڑھے نیں جی سائیڈ تے، چھوٹا جیہا ٹاہن اے تے ایہہ تھلے پانی اے تے ایتھے چلو سیفٹی، ایتھے دی کوئی پریشانی نہیں، لیکن فیر وی دھیان نال۔ سنن ڈئے او؟ ہیلو، دھیان نال۔ ایہہ تھلے تھلے آن ڈئے نیں۔ اسیں ویسے ہی آئے ہاں پٹھے لین، کیونکہ رج ایتھے ہی بڑا ہو گیا تے بندے ہن آن ڈئے نیں تھلے، جامنو لاہن ڈئے نیں۔ کہندے نیں شاپر اگر کول ہوندا نا تے فیر اساں جامنو جیہڑے نیں سوہنے کالے راہ لاہنے ہن۔ اتے کھائے نیں، رج لائے نیں۔ باقی ہن تھلے آن ڈئے نیں تے ویکھنے کنے کو جامنو لے کے آئے نیں تھلے۔ ہاں، پھرنا جے کہ آن ڈئے او؟ آجو، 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 جلدی جلدی آؤ، سپیڈو سپیڈ۔ لو جی، بندے ساڈے اتے نیں تے ایہہ ہادی نوں ہن جامنو جیہڑا نا مہر ایہہ پھڑکان ڈیا کہ پھڑ کے تے کھاؤ جامنو۔ لو جی، لو جی، ایہہ جناب۔ ہاں جی، آہا، زبردست جی، کھاؤ ہن۔ دھیان نال بھئی، ہن سارے اترے۔ او ویکھیو، جامنو ڈگ گئے چوٹی والے۔ آ گئے نیں جناب تھلے۔ لو جناب، جامنو لاہ کے آ گئے نیں تھلے۔ دکھاؤ ہاں استاد جی، ماشاءاللہ بوجھی فل بھری اے۔ تے آئے ہائے ہائے، قسم سے صحیح جیہڑے نا چوٹی دے جامنو اوہ اتارے نیں مہر نے تے لس لس کر دے جی۔ آئے ہائے ہائے۔ ہاں جی استاد۔ ایہہ تے بندہ تھک جاندا۔ نہیں، میں اتوں کھا کے تے تہانوں کھوائے نیں بس۔ شاپر ہے نہیں کول۔ لو جی، بڑا مزہ آیا تے ایہدے نال ہی جی ساڈا اج دا ولاگ ہو گیا مکمل۔ اور جامنو تہانوں کیسے لگے نیں، ایہہ کمنٹ باکس وچ اپنی تساں رائے دینی اے۔ تے ایہدے نال جی میری ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ حاضری لوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔